السلام علیکم FM 89.4 ایجے کے نیٹورک تو پہاڑی خبراں نال میں ماریا ہارون. سب تو پہلے اہم خبراں دا خلاصہ. کشمیری 5 اگست کو یوم استحصال کشمیر کے طور پر مناسن جس کا مقصد نریندر مودی دی زیر قیادت بھارتی حکومت کی طرفوں 2019 وچ اس دیہڑے مقبوضہ جموں و کشمیر کے حوالے تو کیتے گئے غیر قانونی اقدامات کے خلاف احتجاج درج کرانا آسا. کشمیر میڈیا سروس کے مطابق کل جماعتی حریت کانفرنس نے اس دیہڑے مقبوضہ جموں و کشمیر وچ مکمل ہڑتال دی کال دیتی ہے. مودی حکومت 5 اگست 2019 کو مقبوضہ جموں و کشمیر دی خصوصی حیثیت ختم کرنے واسطے علاقے دا فوجی محاصرہ کیتا آسا. یوم استحصال کشمیر منانے دا مقصد دنیا کو یہ پیغام دینا ہے کہ کشمیری بھارت دے غیر قانونی قبضے کو تسلیم نہیں کرتے اور جموں و کشمیر دے مسلم تشخص دا اس حملے کو مسترد کر دیں. ہن خبراں تفصیل دے نال. کل جماعتی حریت کانفرنس کے ترجمان ایڈوکیٹ عبدالرشید منہاس نے سری نگر وچ جاری ایک بیان وچ آکھیا ہے کہ نئی دہلی وچ BJP RSS تے کٹ چوڑ سن کشمیریاں دے سیاسی سماجی اور مذہبی حقوق کو غصب کیتا ہے اور 5 اگست 2019 وچ دے اقدامات کشمیر دی منفرد شناخت، ثقافت، روزگار، ڈیموگرافی اور بنیادی حقوق دا براہ راست حملہ آسے. جموں و کشمیر نیشنل فرنٹ سونگ پارٹی دے نظر بند چیئرمین نعیم احمد خان دے صبر و استقامت کو سراہا ہے. انہوں بھارت دی بدنام زمانہ تہاڑ جیل وچ غیر قانونی نظر بندی دے 7 سال مکمل کر دیتے ہیں. پارٹی انہاں دی نظر بندی کو بنیادی انسانی حقوق دی کھلی خلاف ورزی قرار دیتا ہے. گورنمنٹ میڈیکل کالج برہمولہ وچ MBBS دے طلباء اور ڈاکٹراں سن قابض حکام دی پالیسیاں دے خلاف احتجاجی مظاہرہ کیتا ہے. مظاہرین ہتھاں وچ پلے کارڈ اٹھائے دے کالج دے احاطے وچ جمع ہوئے اور اپنے مطالبات دے حق وچ نعرے بازی کیتی. پیپلز ڈیموکریٹک پارٹی دی سربراہ محبوبہ مفتی سن سری نگر وچ پارٹی کارکناں تو خطاب وچ آکھیا ہے کہ مودی حکومت سن جموں و کشمیر دے حصے بکرے کر کے کشمیریوں کو مزید مشکلات تو دوچار کیتا ہے. انہوں نے آکھیا کہ کشمیری اس وقت شدید کٹھن دے ماحول وچ زندگی گزار رہے ہیں. کانگریس رہنما تارا چند سن بھارت وچ حکمران جماعت بھارتیہ جنتا پارٹی تا تنقید کرتے ہوئے آکھیا ہے کہ مقبوضہ جموں کشمیر دے لوگوں کو دھوکہ دے رہی ہے. انہوں نے آکھیا کہ نئی دہلی سن کشمیریوں دی شناخت، ریاستی حیثیت، حقوق اور وسائل کھس کے دیں. اس دے نال اج دیاں خبراں ختم ہوئیاں. اساں کو دیو اجازت. اللہ نگہبان.